کتنے خوش نصیب وہ لوگ نے جنہوں نے اس مسجد میں بنایا. کوئی کسی نو پہ راضی کرتا ہے، جملے تے غور کریو. کوئی کسی نو راضی کرنے واسطے کچھ پیا کرتا ہے، کوئی کسی نو راضی کرنے واسطے کچھ پیا کرتا ہے، کچھ پیا بناتا ہے، کچھ پیا کرتا ہے. یارا جنہ مسجد بنائی وہ خالصتاً صرف رب نو راضی کر دے گا. اللہ تعالیٰ نے کاوشاں قبول فرمائے، انہوں نے دنیا اور قبر و حشر کے اندر اجر عظیم عطا فرمائے. پھر طریقت رہبر شریعت پیر سید اختر حسین شاہ صاحب آپ تشریف فرما. پیر طریقت رہبر شریعت پیر سید افضل حسین شاہ صاحب اللہ تعالیٰ انہاں دعا شہزادیوں کو اللہ تعالیٰ صحت و سلامتی والی زندگی عطا فرمائے. جس محفل دے وچ نبی دی آل ہوئے تو وہ یقیناً حضور دی بارگاہ چ محفل قبول ہوتی ہے. اور میرے استاد محترم حضرت علامہ مولانا ماسٹر محمد افضل سعیدی صاحب آپ تشریف فرما نے حکم فرما رہے سن کہ قاری شوکت رسول صاحب نہیں آئے تھے، انہوں نے بھی جگہ پوری کرنی. میں انشاءاللہ کوشش کراں گا جتنا تھوڑا وقت میں ملیا دے وچ حاضری. اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والے. شاہ عبد الحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ فرماتے سن پہلیاں امتاں رب پکاردا سی تے فرماتا یا ایھا المساکین، اے مسکینوں. کہ تینوں ناد نہیں کرنا چاہیے کملی والے دی غلامی تے رب تینوں مسکین کہہ کے نہیں پکار رہا، ایمان والا کہہ کے پکار رہا ہے. بندیاں ہوندیاں جاندے رہنا محفل دے اینڈ تک ہی رہنا، تسی ادھر نہ رکھو میرے ول دھیان رکھو. میں تواڈے اے کرسی نو بتایا تواڈے واسطے بتایا تے میرا دھیان تواڈے ول رہے. جڑی اگلے دن میرے نال دین دی مسجد تے تساں کیتی ہے نا مینوں بڑی ڈاڈی یاد اج میں وہ کسر کڈنا پیا، وہ دی کسر اج میں کڈنی ہے. میں ایک تا تقریر کراں پہ تو یقین جانو مینوں بندہ کہندا قاری صاحب ادھر تواڈی بڑی بہادری ہے. میں میری کی بہادری ہے. مینوں چلو قاری زید صاحب انہوں نے حکم فرمایا، میرے بچیاں دے استاد نے پنڈ دے امام نے میرے انہاں دا حکم مننا ضروری سی. رب تعالیٰ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمانے یا ایھا الذین آمنوا، اوتے پھر ایمان والے تیار ہو جائے آپ کوئی حکم فرما کرے یا کسی نیکی دی دعوت دین دا حکم دین لگائے یا کسی بدی تو منع کرنے لگائے. اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والے. عرض کی یا اللہ حکم ہوئے، فرمایا اتقوا اللہ، اللہ کو ڈر جو، متقی تے پرہیزگار بن جو. عرض کی یا اللہ ایمان بھی آ گیا، ایمان ہے تے پکار دینا کہ ایمان والے ہو، متقی کیویں بنی ہے. رب کائنات نے ارشاد فرمایا جتھے یارا بیٹھے نے نا تو بھائی وہ چھوٹے وہ بیٹھن دو یارا، جتھے بڑی مسجد کی جگہ پہ بیٹھن دو، چپ کر کے نہ تقریر سنن دو. جتھے بندے نے بیٹھن دو جگہ بڑی پہ ہے تقریر اور توجہ رکھو. اللہ نے فرمایا اے ایمان والے یا اللہ حکم ہوئے فرمایا اتقوا اللہ، اللہ کو ڈر جو، متقی بن جو، پرہیزگار بن جو. عرض کی یا اللہ متقی تے پرہیزگار کیویں بنا گے؟ رب کائنات نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. فرمایا اے انسانوں، اتھے ایمان والے نے پکارا، فرمایا اے انسانوں سارے آگے وچ یا اللہ حکم ہوئے فرمایا اعبدوا ربکم الذی خلقکم، فرمایا میری عبادت کرو. یا اللہ کیوں عبادت کریے؟ فرمایا اصل میں تمہیں بھی پیدا کیتا والذین من قبلکم، تواڈے بڑیاں کو بھی پیدا کیتا. یا اللہ پھر عبادت کران گے انعام ملے گا. فرمایا لعلکم تتقون، متقی بن جائے گا. جب روزیاں دی باری آئی فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. فرمایا روزے رکھ متقی بن جائے گا، نماز پڑھ متقی بن جائے گا، روزہ رکھ متقی بن جائے گا، عبادت کر متقی بن جائے گا، حج کر متقی بن جائے گا. یا اللہ ایمان بھی آ گیا، متقی بھی تقوی بھی اختیار کر لیا، متقی بھی بن کے پرہیزگار بھی بن کے کیا ہون اسی جنت دے حقدار ہون. پڑھو قرآن کی آیت
کہ یا اللہ انہاں دی شرط کیوں رکھی فرمایا ان الشیطان للانسان عدو مبین فرمایا شیطان انسان کا کھلا دشمن ہے شیطان کھلا دشمن ہے یا انہاں دے کیوں وچ رکھی شرط کہ انہاں کو دے کول انہاں دے لڑ لگ رہے اللہ نے فرمایا نماز دے وچ اسی کی پڑھنے اهدنا الصراط بولے جڑے پڑھتے اهدنا الصراط یا اللہ سانو سیدھا رستہ دکھا تو پھر اگوں کی پڑھنے صراط الذین انعمت علیہم یا اللہ او سیدھا رستہ دکھا جنہاں تے تو اپنا انعام فرمایا ہے جنہاں تے تو اپنا انعام فرمایا ہے اسی نماز پڑھنے ہم سیدھا رستہ دکھا یا اللہ سانو سیدھا رستہ دکھا سیدھا رستہ دکھا تے انہاں دا رستہ دکھا جنہاں تے تو انعام فرمایا ہے وہ انعام والے کڑے لوگ نے فرمایا اولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا فرمایا کڑے وہ انعام یافتہ لوگ نے وہ چار گروہ نے نبیین نبیوں کا گروہ ہے والصدیقین والصدیقہ کا گروہ ہے والشہداء والشہیدہ کا گروہ ہے والصالحین والصلحاء کا گروہ ہے پتہ لگ گیا حق تے او بندے نے جڑے نبیوں کو بھی مانتے نے صدیقہ کو بھی مانتے نے شہیدہ کو بھی مانتے نے تو ولیاں کو بھی مانتے نے سبحان اللہ بولو سبحان اللہ فرمایا کہ پتہ لگ گیا سچے او لوگ نے انہاں دا عقیدہ سچا ہے سیدھا ہے جڑے انہاں سارے نوں مانتے ہیں سارے مانتے نبیاں نوں بھی مانتے صدیقاں نوں بھی مانتے شہیداں نوں بھی مانتے تے ولیاں نوں بھی مانتے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ فرمایا اے ایمان والے جدو اللہ کو ڈرو مت کی تے پرہیزگار بن جاؤ تے پھر نال ہی فرمایا توکلوا مع الصادقین تے سچیاں دے نال ہو جائے جی انہاں دی سنگت اختیار کر لیا جی تو ادا ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا لی ہوئی سبحان اللہ شیر نہیں لائی تھا کہ سبحان اللہ بولو سبحان اللہ تے عارفان سلطان کی فرمانے نال تو سنگی تے سنگ نال تو سنگی تے سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائے ہو تم کدی مدر گوش نتھی دے پاوے توڑ مکیلا سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے علماء فرماتے ہیں کل کی فرمانا کہ 7 پشتہ پچھلیاں تے 7 اگلیاں فرماتے ہیں کسے پیڑے دے نال سنگت اختیار نہ کری کل نو لاج لگ دیا کسے سچے دے نال لگ دیا کون مع الصادقین انہاں دا نال انہاں دی سنگت اختیار کرنا کی فائدہ ہے امام فخر الدین رازی تفسیر دی دنیا چ دہل کا مچان والا آپ تے نظر دا وقت آ گیا شیطان آ کے کہنے لگا امام فخر الدین رازی رب نو منی اے ویکھیا کہ سنگت دا کی فائدہ ہوندا ہے اے فخر الدین رازی رب نو منی تے تیرے کو کی دلیل ہے آپ نے ایک دلیل دیتی اور رد کر دیتی دوسری دلیل دیتی تے رد کر دیتی تیسری دلیل دیتی تے رد کر دیتی حضرت امام فخر الدین رازی نے 360 دلیلاں دیتی تے رد کر دیتی پریشانی ہوگی کہ نظر دا وقت ہے
اے ظالم شیطان میرا ایمان ہی نہ خراب نہ کر دے. تو پھر یاد آئے مرشد کامل نگاہ کی تھی سونے ذرا نظر تو فرمایا جی آپ دے مرشد کامل حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ دور دراز اپنے آسمانے تے وضو فرما رہے سن. آپ نے جب نکاح ولاد نہ دیکھے نا کہ میرے مرید نو اس شیطان نزع دا وقت تے تنگ پیا کرتا ہے. آپ فرمان لگے او فخر الدین غازی کی نو دلیلاں پیا دینا ہے. اے حضور پوچھتا ہے رب نے منی تے کی دلیل ہے؟ تے آپ فرمان دے چلیا انہوں آکھ میں رب نو دلیل نہ بھی منیا میں تے رب نو دل دے نال منیا ہے. میں رب نو دل نال منیا ہے. انہاں نیکاں دی سنگت اختیار کریے تے راہ پھر ہی لبدا ہے. تے آپ کڑی رحمت اللہ علیہ کی فرمان دے راہ دے راہ دے انہاں سچیاں دے نال. اج کئی بندے کہندے نے انہاں بابیاں کو کی یہ بابے کی نے او پاگل دا پتر جڑا ہے کہندا بابے کی نے پہلا تے سب نال بڑا او گستاخ ہے. اسی بابے نہیں کہندے اسی بزرگاں نے دین کہندے ہیں. صاحب جملہ ظاہر کر چھڑیا سبحان اللہ. اونچی بولو سبحان اللہ. میں قرآن کا دلیل دینا میں دی وہ ساڈے بزرگ کر کی سکتے ہیں. تسی بولو سبحان اللہ. اے سب نالوں بڑا تے دا پہلا جملہ ہی گستاخ ہے کہ بزرگاں نے دی. میں کہندا بابے کی کر سکتے ہیں. اسی کہنے بزرگاں نے صوفیاء کرام اسی ادب کرنے ہیں کہ اتھوں ہی پتہ لگ جاندا ادب والے کون ہیں تے بے ادب کون ہیں. اچھا سنو حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ جدو ملکہ بلقیس ہون لگی حضرت سلیمان علیہ السلام نے پتہ لگے کہ تخت بہت بڑا ہے. آپ نے فرمایا کہ بھئی کون ہے وہ جڑا تخت لے آ کے دے گا. سنو میں کتاب میں پڑھیا او دی چوڑائی 40 گز لمبائی 80 گز اونچائی 30 گز. ادھر جملہ پھر دہراواں کسی نال یاد کرنا ہے. چوڑائی 40 گز کتنی لمبائی 80 گز اونچائی 30 گز. 7 کمریاں دے وچ پیا ہے. حضرت سلیمان علیہ السلام کو یمن ملک تے شہر سبا دا فاصلہ 1500 میل ہے. کنا فاصلہ ہے؟ بولیا جی کنا فاصلہ ہے؟ حضرت سلیمان علیہ السلام نے آکھیا
وہ تخت کہنا میں جلدی تو جلدی لے آ کے دے گا. جنہ دا سردار اٹھا کہنے لگا سونیا تیری محفل ختم ہوں تو پہلا تخت آ جائے گا. آپ نے فرمایا تو پہلا جائے گا. یہ تو پہلا چاہیے. پھر اللہ کا قرآن بولے قال الذی عنده علم من الکتاب. پھر او کیا جدے کو کتاب دا علم میرے چاول ہی نہ کھا کے ٹوڑ کے سویرے گلا بھی یاد رکھے. کتاب دا جدے کو او بولے پھر جدے کو کتاب دا علم سی تے کی کہہ لگا انا آتیک بہی قبل ان یتد الیک طرفک. عرض کرنے لگا سونیا تو اپنی آنکھ جھپک تے تیرے سامنے تک پیا ہو گیا. اور جا کے ذرا پیا دے. حضرت سلیمان علیہ السلام نے کیا کتوں تک لے گئے گا کہنے لگا قال الذی عنده علم من الکتاب. او بولیا جنہیں کو کتاب کا علم سی انا آتیک بہی قبل ان یتد الیک طرفک. سونیا تیری آنکھ جھپکن تو پہلا تخت تیری بارگاہ چ ہوئے گا. حضرت سلیمان علیہ السلام نے آنکھ بند کر کے کھولی اور تخت موجود ہے. فاصلہ کتنا ہے؟ 1500 میل کا فاصلہ ہے. وہ ایمانداری نے دسیا دے کہ سلیمان علیہ السلام کا غلام ہوئے تو ایک آنکھ جھپکن تو پہلا تخت 1500 میل دور ہوئے. وہ قدمہ دے لے آتے جا تو محمد کے غلام کا مقام کملی والے نے غلامہ کی شان کی ہوئے گی. اور بغیرت کے نامے وہ بابے کر نہیں سکتے رہے اور ظالمت تر کے نامے بلی نہیں کر سکتے رہے. سن ایک بندہ جڑا حضرت سلیمان علیہ السلام کا امتی ہوئے تو بلی ہوئے. حضرت عبداللہ ابن عباس آپ فرماتے ہیں حضرت سلیمان علیہ السلام کا مرچی سی. حضرت آصف بن برخیہ سی ہونا نام. وہ آصف بن برخیہ جنہیں کو کتاب کا علم ہے. پھر اے تے کہتے ہیں نبی کو بھی پتہ نہیں علم ہے کہ نہیں. کہنے لگے نبی کو نہیں. آپ فرما لگے چلے تو تے نبی دی گل کرنا میں او جو تیرا نبی دا غلام آصف بن برخیہ سی اپنے نبی دے صدقے اونوں بھی علم عطا کیتا. اونوں بھی رب نے علم عطا کیتا. کیوں؟ او یارا پتہ سی 1500 میل دور ہے ایڈا بڑا تخت ہے اتھوں ہلے بھی نہیں. تے آیا کیوں جانتے سن علم رکھے اسی. تے سنیا جی مسجد اقصی دے پیچھے نماز سلیمان علیہ السلام میں نبی پاک دے پیچھے نہیں پڑھی. علماء فرماتے ہیں جنہ جیتا نبی دا مقام افضل ہوئے گا جنی عظمت والا ہوئے گا تو غلام بھی انہی عظمت والے ہوں گے. تو حضرت نبی پاک علیہ السلام نے جب مسجد اقصی تے معراج دی رات خطبہ ارشاد فرمایا نا اپنے کمالات اپنی شان دسیاں. تے حضرت ابراہیم جد الانبیاء جڑے 70,000 نبیوں دے دادا اٹھ کے کہنے لگے بہذا فضلکم محمد صلی اللہ تعالی علیہ وسلم. کہنے لگے سونیا تیری اے شان سن کے پتہ لگدا تو سارے نالوں افضل بھی تے سارے نالوں اعلی بھی. 1,24,000 نبی سرکم و پیش. ابراہیم علیہ السلام اٹھ کے آتا کسی سارے نالوں افضل بھی تے سارے نالوں. جے نبی پاک سارے نالوں افضل ہیں تو نبی پاک کے غلام بھی جڑے حضور دی اتباع تے اطاعت کرتے ہیں وہ بھی سارے نالوں افضل ہیں. اور یرا بنی اسرائیل جویج آگت پہلے دن کے بچے نو انگلی رکھے تو بسم اللہ پڑھ کے واقع گل کرو کدا پتر ہے تے او بول پوے تے آمنہ دے لال تے جڑا غلام ہوے سچا اونوں رب نے انیاں طاقتاں نہیں دتیاں. رب نے انہوں بھی طاقتاں بڑی دتیاں نے. حضرت شیخ عبد القادر جیلانی آپ نے جو فرمایا نا یہ اصیلی محدث ہے شاہ عبد الحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ اخبار الاخیار دے وچ ارشاد فرماتے ہیں حضرت شہاب الدین سہروردی نے جو حضرت عبد القادر جیلانی حضرت غوث پاک دی بارگاہ وچ پیش کیتا نا تے حضرت غوث پاک نے اینڈرس سینے تے ہاتھ رکھیا شہاب الدین دے. حضرت شہاب الدین سہروردی فرماتے ہیں جب ہاتھ اٹھایا کہ اللہ کریم نے حضرت غوث پاک نے ہاتھ کی برکت نال اللہ کریم نے ولی بھی بنا چھڑیا دنیا کا علم بھی عطا کر دیا. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری خراسان تے پہاڑاں تے عبادت و ریاضت کرتے سن. جنہوں حضرت غوث پاک نے فرمایا نا قدم ہادھی علی رغبت کل ولی اللہ میرا قدم ہر ولی دی گردن تے
سر جھکا کے نا عرض کیتی بل علی راسی سونیا تیرا قدم میری گردن تے ساڈے سراں تے ویکھ سبحان اللہ او اجمیر دے بیبیاں تے بیٹھ کے تے حضرت غوث پاک فرماندے نے میرے انتقال تو بعد شاہ عبدالعزیز محدث دہلوی تفسیر ملفوظات عزیزیہ جو فرماندے نے کہ حضرت غوث پاک نے فرمایا سے میرے انتقال 1157 سال بعد کنا 157 سال بعد ایک ہندوستان دے وچ ایک جنا آوے گا ایک جنا آوے گا جدا نام ہوئے گا محمد بہاؤدین نقشبند اچھی بولو سبحان اللہ تو فرمایا او بالکل میرے نقش قدم تے میری خاص چیزوں دے وچ پائیاں جان گئیاں حضرت بہاؤدین نقشبند پاک دے کول کسے نے عرض کی حضور حضرت غوث پاک نے فرماتے سن قدمی حاضر اللہ رحمت کل ولی اللہ کہ میرا قدم ہر ولی دے کندیاں تے میں گردن تے میں آپ سبیں فرمایا سونے ساڈا سراں تے تیرا قدم ہے گردناں تے بھی قدم ہے ساڈی اکھاں تے بھی تیرا قدم ہے ساڈے دلاں تے بھی تیرا قدم ہے او غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کوئی نہ کوئی نبی کوئی نہ کوئی ولی کسی نہ کسی نبی دے قدم تے ہوندا ہے تو فرمایا میں اپنے نانا جان دے قدم مبارک دے میں اپنے نانا جان دے قدم مبارک دے